شام دا زندان رات روان والے امام سجاد رات پوجن والی بھین سکینہ دا جنازہ کڑیاں لے ہتھاں تے رسیاں لی بھین دا جنازہ علی دیاں دھیاں دا ماتم امام سجاد ہے قدم چیندن ہر بی بی وین کر کے آدھیے واہ محمدہ کوئی بی بی آدھیے واہ علیہ کوئی بی بی آدھیے ہائے سجاد ہائے شام میرے امام سجاد شام دیئے گلی دا موڑ ولن کڑیاں لے ہتھاں تے کڑیاں لی بھین دا جنازہ امام سجاد علیہ السلام دا خون ودیا شام دے لوگ امام علیہ پاسے دے کے ہستین حساس کے آدن کون ہے ہتھاں تے کیڑی شے چاہی ودائیں امام سجاد رات رو کے آدن میں کو لوگ